الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا نعمت اللہ۔ حضرات ذی وقار، بابرکت محفل آقا دے پاک میلاد دی دعا ہے اللہ پاک اج اس عظیم رات دی حاضری کو نوکری کو اللہ پاک اپنی بارگاہ عزت قبول فرماوے۔ نیک لوگ بیٹھے ہوئے آمین فرماؤ جائے۔ مالک بانیان محفل دے اہتمام کو، انتظام کو، لنگر کو اپنی پاکیزہ بارگاہ وچ قبول فرماوے اور صدقہ حضور دے پاک میلاد دا اللہ پاک انہیں دا رزق بھائی فضل حسین انہاں دے بزرگ بیٹھے انہاں دے برادران اللہ پاک انہاں دے رزق وچ مزید برکتاں عطا فرماوے۔ مدنی سیندی اتواڈے لنگ آون وچ صرف جناب دے عشق دا ایویں تھوڑا جیاں پیمانہ چیک کرنے آتا گئے وے عشق کتنا تواڈے سینے وچے جیڑا تو آکو گھن بھی ہے تے بلویں دائی پہ بلے سی وہ بالکل سریکی دا ہے کہ میں کہتا ہے پیش کریں دا پیا ہوں تو اگا اپنے ٹائم وچ انشاءاللہ مروزات ٹائم وچ پورے کرے سا میں مدنی سیندی یاد منے سو مدنی سیندی یاد منے سو تھی سی دل آباد منے سو تھی سی دل آباد منے سو وقت سنو مدنی سیندی یاد منے سو تھی سی دل آباد منے سو اللہ سونے جیندہ ہونیو ایمان ہووے بول سے وہ بندہ اللہ سونے موقع دیتا ہے خوش تھی پاک میلاد منے سبحان اللہ ذرا نوازی اللہ سونے موقع دیتا ہے خوش تھی پاک میلاد منے سو ایدی خوشی جو تو سبول پائے وے بیا ہے قطع سماعت فرماؤ ہر مصیبت کو ٹال دیسی میرا مالک ہر مصیبت کو ٹال دیسی رزق بھی پاک کمال دیسی نبی دی محفل سجاتا صحیح تو نبی دی محفل سجاتا صحیح تو او خدا نہ آمن زیوان سبحان اللہ نبی دی محفل سجاتا صحیح تو خدا نہ آمن زیوال دے سی میں محبت نال سونے دی ذات تے سارے عاشق نشتر پاک درود پڑھی جے سارا دین منہ مٹھا راہ دے میں این گھڑیے ایویں آکساں نشتر پاک درود پڑھی جے ساری رات منہ مٹھا رہ سی محبت نال درود پڑھو میں اپنی نوکری شروع کرا اچھی اچھی آواز نال جیندے منہ چا درود واسطے اللہ زبان رکھی ہے وہ درود چا پڑھے الحمدللہ
اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم نعرہ رسالت عظمت مصطفیٰ فیضان کرم حضور مخدوم نے ڈلال سائیں فیضان کرم حضور غزالی زمان میرے برادر مکرم صاحبزادہ قاری محمد سلیمان عمر صاحب میرے استاد مکرم زینت القراء فخر القراء قاری محمد عمر صاحب سعیدی رحمت اللہ تعالی علیہ صاحبزادہ قاری محمد سلیمان عمر صاحب تشریف جنن اللہ پاک عمرہ دراز فرماوے اور اللہ پاک جزائے خیر عطا فرماوے دلی دعا کرے سو سارے بھائی فضل حسین واسطے کہ اللہ پاک انہاں کو صاحبزادہ صاحب اولاد فرماوے بہت سارے ایسے واقعات سامنے ان کے دمایاں کر کر ہر محفل بھج بھجتے رہیں گے لیکن دعا دے صدقے اللہ پاک نے انہاں کو صاحب اولاد فرمائے سارے بھائی فضل حسین صاحب کو اللہ پاک صاحب اولاد فرمائے والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ سبحان اللہ محمد رسول اللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم العظیم جائے وارکو مدنی کول صدائے سمجھ آنے بھی ہے وان صدے نے بوٹے جائیں وان جائیں وان مدنی کول صدائے او وانوی دھرتی پھاڑتے آئے جاد سائیں کو پھل دیا گیا بھاوے سالم گٹکا ساڑتے آئے جان راکھیں او پھل دیا گیا بھاویں ظالم گٹکا ساڑتے آئے تو پرنام بشر حقی وجہ نور دے
ملک لتاڑتے سبحان اللہ تو پورنا بشارہ جیڑا نور دے ملک لتاڑتے آئے جیڑا نور دے ملک لتاڑتے آئے مان لے میری آنکھیں حلیمہ مان لے میری آنکھیں حلیمہ آپ کو سامنے نگاہ دے آپ بیٹھ سامنے نگاہ دے مان لے میری آنکھیں حلیمہ مان لے اس ویلے سے گلیا کرنا جرے میرا نبی طائف دی پر بیان کا زدہ دھرتی تے پہنچیا بی بی حلیمہ اپنی ناقہ تے پہنچ گئی جڑی ٹھان تے میرے نبی دی سواری زیان نبی علامہ کرم شاہ صاحب الازہری رحمہ اللہ تعالی نے کہ واقعہ نقل فرمائے میں جس ویلے نبی دی سواری طائف دی دھرتی تے پہنچی جیڑی زمین پانی دیون چھوڑ گئی جیڑی زمین سبزہ دیون چھوڑ گئی لوگ نقل مکانی کر گئے لوگ بھوک پیاس کی وجہ کرنے کچھ مر گئے لیکن جب میرے نبی کی سواری طائف زمین دی دھرتی تے قدم رکھی آئے اللہ جان آئے عشق کے دے سینے بیچے اللہ جان آئے اتنا نبی پیار کر کے بولے دائے کہ دل میں دائے چرچر ویلے میرے نبی دی سواری طائف زمین تے گئیے علامہ صاحب فرمائن شاہ صاحب لکھ دین زمین تو سواری قدم پاک وچ چیندی گئی طائف دی اجڑی زمین سبزہ پہلے اگاٹ سبحان اللہ کیا بات ہے واہ میرا نبی دھرتی تے آیا ہے مادنا لاڑ کی آیا مالو کی آیا نبی ویڑے دوبار کی آیا قبلہ کاری سے پوانی آئے وقت بھی آدھا بھی آیا پورا بھی آیا صرف ایک واقعہ نبی دینا دی عظمت بیان کرنا ہے جرے ویلے مالو کی آیا میرا نبی مال پیا مذاق کرے دائے آج تماما کو دیکھا گوارا نہیں کرے دے ماما نال اسا بولانی گوارا نہیں کرے دے لیکن میرے نبی دا کیا کرے میرا نبی اپنے دروازے سے باہر نکلے آئے ماں دوڑیے ماں دوڑ کے سینے نال لائے ہاتھ بن کے آدھیے مان لے میری آنکھیں حلیمہ
ذرا پیار کڑے کتنا ماں پیار کریں دیئے اللہ میرے نبی دا نام نامی اسم گرامی زمین تے فرشاں دے ہوتے محمد رکھی آئے عرشاں تے میرے نبی دا نام نامی اسم گرامی احمد کون محمد کون احمد جیڑا ابھرتی دا رسول ہے جیڑا لاندی دا رسول ہے جیڑا مشرق والیاں دا نبی ہے مغرب والیاں دا نبی ہے شمال جنوب والیاں دا نبی ہے تحت والیاں دا نبی ہے فوق والیاں دا نبی ہے عرض والیاں دا نبی ہے سما والیاں دا نبی ہے حجاری نبی نو منے دن شجاری نبی نو منے دن اللہ نے نبی دا مقام اے بیان فرمایا ہے تورات دا ہے عامل جڑے جاگ دے اوچی آنکھو چا ذرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تورات دی صرف دو میں ادبا تورات دا ہے حافظ تورات کو کھول کے تلاوت بیٹھا کریں توجہ ہے نا تھوڑی سبحان اللہ تو سجی ایک 70 دے ہوئے جس ویلے پڑھدا 70 ویچ لفظ محمد ڈٹھے سے جو تورات ویچ لفظ محمد آیا کھڑے شعیب بھائی تیری زندگی دی خیر ہوئے اے میرا پرانا مہربان ہے مونڈ کے شہر تو الحمدللہ میں انہا دیا محفلہ پڑھدا بہت سونی اپریٹنگ ہے بہت سونا سسٹم ہے میں دعا دینا اللہ توڑے رزق اس مزید برکتاں پاوے جس ویلے لفظ محمد پڑھی ہے اسنا حیران تورات میرے نبی دی تے محمد کیندہ نام اے ہاں انہا لوگاں دا اپنے نبی نال پیا ساڑھے نبی دا نام کاغذ تے کتے تے پینا فلیکس تے لکھیا ہویا زمین تے پیا ہوئے اساں تلوں کاغذ کو چاون بھی زحمت سمجھ دے زحمت سمجھتے ہیں حضور دا نام مبارک تلو چاہ کے اچھی جگہ تے رکھتے تورات دے پڑھن والے لوگاں دا اتنا پیار اپنے نبی نال کہ تورات میرے نبی دی نام نامی اسم کرامی اے محمد کے گانا ہے پیا قبلہ قاری صاحب کٹ پینسل نام بند کیتیس اور جذبات ویچ تورات تھپ دیتیس کچھ دیر بعد توڑے ہوڑ عشق دا پتہ چل سی گالوی موقع بنجنی ہے جرے ویلے وقفے بعد تورات کھولیس پڑھدا آئے قرآن انہیں تا اعلان نہیں کیتا وَرَفَعْنَا لَكَ ماہیہ اگر ابھرتی دے تیرا شان نہ منن گھبرانا نہیں مغرب تے نہ منن موجہ نہیں تھیونا اساں تو آکو اتنا بلند مقام عطا فرمائے مخلوق دی دماغ دے شریانہ پاپل سکدن پر تے محمد تے شان دا وزن سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
یا علی گل مک زندہ باد زندہ باد زندہ باد جس ویلے اون 70 دے آئے نا میں بالکل محدود کر کے دے واقعہ 70 تے جتھاں بریکٹ لایا ہس لفظ محمد دے جوان یا اون 70 دے میں دید لاتے پڑھتا پیا قبلہ قاری صاحب گردن پہلے اتھا ہے جدن 70 دی عظمت میں پیچھا تھا حیران تھی گئے اگے ایک دفعہ نا لکھیا بریکٹ لائم ہونتا پوری 70 چ محمد نا آیا سبحان اللہ سبحان اللہ وقفے بعد پڑھی پورے صفحے تے میرے نبی دا نا آیا کھڑا چاہ تورات ٹریے اپنے راہب کنے عالم کنے پواب کنے ون کے آدھائے جڑے نبی دی تورات دا درس لوگوں کو ڈونے آج ہوں نبی دی عظمت دا واسطائی سچ سچ ڈسا اے محمد سب بولیے نہیں جندی زبان نبی دے نا تے قربان ہے اوہ زبان آکھے چا ذرا سبحان اللہ سبحان اللہ تلاوت ویلے میں ہوں دعا کو تیار کیا کرے نا قبلہ قاری او جیڑا کچھ سپیکر دے ہوتے قبلہ قاری صاحب امام مسجد نے اپنے انداز نال مائک پیش کرنے وہ اوہیں کرے سن لیکن میں اتنا آکھاں چاہ ان کو محشر ویچ رب رولینا جیڑا کیوے صدقے کھولینا او زفر زبان کہیں کام دی نہیں جوڑی پاک ملاد چبولینا سبحان اللہ سبحان جواب دیتے ہوں آئے کہ اے او نائے نام نبی دا چمکے اکھیاں تے لایا کا اللہ پاک میری محدود وقت دی حاضری کو کیونکہ العاقل و تکفیہ الاشارہ قبلہ قاری صاحب اٹھیں میرا ذہن انگال کو تسلیم کر کے کہ میں اپنے مروزات کو سٹاپ کرا اللہ سونی محفل سونے لوگاں دا اجتماع سونے لوگاں دا اہتمام انتظام سونے حضور دے غلامیں دی آمد اللہ قبول فرماوے وآخر دعوانا